ایک دیوا سونے دونوں انعام دے دیتا اس طالب علم نو جدو اس سونے دا انعام دے کے بادشاہ چلا گیا رات دا ویلا ہویا ہے بادشاہ دیا سارا لیا اکھا بند ہویا ہے رب نے ہوتے مقدر نو جگا چڑیا آمنہ دلال خود تشریف لے کے آئے نے میرے آقا کریم علیہ السلام نے ایک کی لائن دے وچ ہوتے تری جواب دے دیتے حضور نے فرمایا اے سبکت کین دے بیٹے جدو آقا کریم علیہ السلام نے فرمایا تے انہوں پتہ چل گیا انہوں یقین ہو گیا کہ میں سبکت کین دا ہی بیٹا ہاں دوسری گل حضور نے فرمایا تو میرے دین دے طالب علم دی آج خدمت کیتی ہے کل قیامت والا دن ہوئے گا میں محمد تیری اتر شفاعت کران لجپال آقا کریم علیہ السلام دے غلاموں اتنی شان والے نبی او جس ٹائم بندے طلباء دی انہیں بادشاہ نے طالب علم دی دین دے طالب علم دی خدمت کیتی تے آقا کریم علیہ السلام خود تشریف لے کے آگئے انہوں عطا کرن واسطے اس واسطے تے اسی کہندے ہیں کہ کون ہے